تے عورت ذات نو اللہ نے پیدا ہی اس واسطے فرمایا ہے کہ وہ اپنے آل خانہ نو سکون پہنچائے، اپنے خاوند نو سکون پہنچائے، ان دا گھر بنائے، ان دی اولاد دی تربیت کرے، ان دے گھر دے اندروں غیر شرعی رسمہ ختم کرے، ان دی عزت دی حفاظت کرے۔ اگر جڑی عورت اے نہیں کر دی وہ سمجھے کہ میں وہ مقصد ہی نہیں پورا کر رہی جن دی واسطے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی حضور مینوں اللہ نے پیدا فرمایا ہے تواڈے سکون واسطے، تو جدو مقصد ہی ختم ہو گیا ہونے انہوں ایک انسانی ڈھانچہ کہہ سکنے عورت نہیں کہہ سکتے، کیونکہ عورت ہندی تے خاوند دا سکون برباد نہ کر دی، اولاد دی تربیت ال توجہ نہ کرے، ماں بھی بیٹھی ہے نال بیٹیاں بھی بٹھا کے فلماں تے ڈرامیاں دا ماحول پیدا کیتا ہوئے، اس ماں نے اپنی بیٹیاں تے بیٹیاں دی تربیت کی کرنی ہے جڑی اپنی اولاد دے نال بہ کے تے انہاں دے سامنے گانے باجے دا تے فلماں ڈرامے دا ماحول پیدا کر کے بیٹھی ہوئی ہے، وہ اولاد دی تربیت نہیں کر سکتی، کیونکہ اولاد دی تربیت کرن واسطے انڈین ڈرامے تے فلماں دا ہونا ضروری نہیں، اللہ دے قرآن تے نبی دے فرمان دا ہونا ضروری ہے۔ عورت اپنے خاوند دی امانت ہوندی ہے، دی عزت ہوندی ہے، اپنے خاوند دی غیر موجودگی وچ اپنی اس امانت دے وچ خیانت نہ کرے، اپنے خاوند دے اس گھر نو اجاڑے نہ، اپنے خاوند دی اس اولاد دی تربیت اچھی کرے، یعنی اگر بیوی اولاد تربیت اچھی کرے دی گھر اجاڑے دی نہیں بلکہ بنائے دی، اور مرد دی اس عزت دی حفاظت کرے دی، مرد دی غیر موجودگی اپنی عزت نو لوگاں دے سامنے پیش نہیں کرے گی، تو اے جدو عمل عورت کرے گی تو مرد نو سکون ملے گا، اور عورت دا مقصد یہ ہے کہ اپنے خاوند نو ان طریقیاں دے نال سکون پہنچاوے۔ جدو عورت ان چیزاں تو باہر نکل جائے، مطلب وہ گھر خاوند دی غیر موجودگی گھر بنان دی بجائے وہ گھر دیا چیزاں ویچنیاں شروع کر دے، خاوند چوری پیسے باہر دینا شروع کر دے، گھر دیا چیزاں ایک دو بار محلے دے اندر گلی محلے دے اندر اپنے باقی رشتہ داراں دے اندر تقسیم کرنا شروع کر دے، ان دا پیسہ اجاڑنا شروع کر دے، اولاد دی تربیت ال توجہ نہ کرے، ماں بھی بیٹھی ہے نال بیٹیاں بھی بٹھا کے فلماں تے ڈرامیاں دا ماحول پیدا کیتا ہوئے، اس ماں نے اپنی بیٹیاں تے بیٹیاں دی تربیت کی کرنی ہے جڑی اپنی اولاد دے نال بہ کے تے انہاں دے سامنے گانے باجے دا تے فلماں ڈرامے دا ماحول پیدا کر کے بیٹھی ہوئی ہے، وہ اولاد دی تربیت نہیں کر سکتی، کیونکہ اولاد دی تربیت کرن واسطے انڈین ڈرامے تے فلماں دا ہونا ضروری نہیں، اللہ دے قرآن تے نبی دے فرمان دا ہونا ضروری ہے۔ تربیت اولاد دی کرے، گھر دی حفاظت کرے، اپنی عزت دی حفاظت کرے، اگر وہ نہیں کر سکتی تو پھر وہ عورت دا جو مقصد سی وہ عورت نے چھڑ دیتا ہے، لہذا جدو مقصد ختم ہو جاوے تو عورت نہیں راندی، خرمانی ایک خالی ایک جسمانی ڈھانچہ رہ جاندہ ہے۔ دنیا تے ہر چیز نو اللہ نے پیدا فرمایا ہے تے ہر ایک چیز دا کوئی نہ کوئی مقصد ہے، اللہ تعالیٰ نے کوئی چیز بھی بیکار پیدا نہیں فرمائی، تے عورت ذات نو اللہ نے پیدا ہی اس واسطے فرمایا ہے کہ وہ اپنے آل خانہ نو سکون پہنچائے، اپنے خاوند نو سکون پہنچائے، ان دا گھر بنائے، ان دی اولاد دی تربیت کرے، ان دے گھر دے اندروں غیر شرعی رسمہ ختم کرے، ان دی عزت دی حفاظت کرے۔ اگر جڑی عورت اے نہیں کر دی وہ سمجھے کہ میں وہ مقصد ہی نہیں پورا کر رہی جن دی واسطے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی حضور مینوں اللہ نے پیدا فرمایا ہے تواڈے سکون واسطے، تو جدو مقصد ہی ختم ہو گیا ہونے انہوں ایک انسانی ڈھانچہ کہہ سکنے عورت نہیں کہہ سکتے، کیونکہ عورت ہندی تے خاوند دا سکون برباد نہ کر دی، عورت ہندی ہوئے جڑا اپنے گھر والے نے سکون پہنچاندی، جن دی وجہ تو گھر دا ماحول برباد ہو جائے، اولاد دی تربیت خراب ہو جائے، گھر اجڑ جائے، وہ عورت نہیں ہوندی، خالی ایک ہڈیاں دا ڈھانچہ موجود ہے لیکن انہوں عورت نہیں کہہ سکتے، کیونکہ حضرت حوا نے ایک گل دسی ہے کہ عورت وہ ہوندی ہے جڑی گھر برباد نہیں کر دی، گھر بھی بنا دی ہے، اولاد دی تربیت بھی اچھی کر دی ہے، تے خاوند دی عزت دی حفاظت کرنا بھی جان دی ہوندی، یہ مقصد ہے عورت دا۔